لجپال نبی میرے درد دی دوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا۔ صبر جمائیے کہ ہم بارگاہ رسالت علیہ الصلوۃ والسلام میں حاضر ہیں، اور ہماری خواہش ہے کہ یا رسول اللہ، جب تک آپ نظر کرم نہیں کریں گے تو ہمارے دردوں کو دوا کیسے ملے گی؟ ہم پریشان ہیں، آفات نے، بلیات نے، مصیبتوں نے گھیرا ہوا ہے۔ یا رسول اللہ نظر کرم کیجئے، اپنے غلاموں کو تنہا آپ نہیں چھوڑتے، لیکن آپ کا غلام آپ کو پکارتا ہے، عرض کرتا ہے، لجپال نبی میرے درد دی دوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا۔ جدوں وقت نظر آوے آقا، جدوں وقت نظر آوے، دامن دی ہوا دینا، تو وقت نظر آوے دامن دی ہوا دینا۔ میرے آقا جدوں وقت نظر آوے دامن دی ہوا دینا، ہن سانو بیا آقا، میرے آقا ہن سانو بیا آقا، دربار بکھا دینا، ہن سانو بیا آقا، دربار بکھا دینا۔ میں نے بھی مدینہ دیکھ لیا، دل روندا چاہتے تھے جدوں لوکی مدینے، ہن سانو بیا آقا، دربار دکھا دینا، میرے آقا ہن سانو بیا آقا، دربار بکھا دینا۔ سرکار سرکار دی محفل وچ جھولیاں پھیلا بیٹھے، تیری محفل وچ چھولیاں پھیلا
لجپالا لج رکھ لئیے لجپالا لج رکھ لئیے لجپالا لجپالا لج رکھ لئیے لجپالا لجپالا لج رکھ لئیے لجپالا لج رکھ لئیے لجپالا خالی نہ لوٹا دینا لجپال پریت توڑ دینے جدباں پھڑ دے تھوڑ چھوڑ دینے ساڑی اس سونے نال لگ گئی ہے ساڑی اس سونے نال لگ گئی ہے جڑا توڑ نباڑ والا ہے لج رکھ لئی اے لجپالا خالی نہ اٹھا دینا رکھ لئی اے لجپالا خالی نہ لوٹا دینا میں نعت تیری پڑھنا میں ذکر تیرا کرا نہ کوئی عمل ہے سنانے کے قابل نہ ہے تمہارے دکھانے کے قابل شفاعت کے صدقے میں جنت ملے گی عمل تھے جہنم میں جانے کے قابل میں نعت تیری پڑھنا میں ذکر تیرا ذکر دی برکت نال اس ذکر دی برکت نال میری قبر وسا دے نال اس ذکر دی برکت نال اس ذکر دی برکت نال میری قبر وسا دینا لجپال نبی میرے دردادی دبا دینا جدو وقت نزا دامن دی ہوا